قرآن و سنت سے ہمارے دلوں کو منور فرمائے تھے. نبی آتے رہے، نبی آتے رہے، آخر میں نبیوں کے امام آئے. وہ دنیا میں لے کر خدا کا پیغام آئے. روز محشر میں جب نفسہ نفسی کا سما ہوگا، وہاں وہ کام آئیں گے جہاں وہ کام آئیں گے جہاں کوئی کام نہ آئے گا. اور میں بنا تمہیں دعویٰ دے رہا ہوں، شیری سہولت کرام پروان شمر صاحب، وائد خوشبہان، حضرت مولانا حافظ قائد محمود روانی صاحب، امیر علماء اہل حدیث اتحاد کونسل تشریف لائے کہ وہ اپنے خطابات سے عوام الناس کے دلوں کو فرمائیں. ان کے آنے سے پہلے زوردار سے نعرہ لگائیں کہ زمین تک بجائے پھٹ جائے، اور نعرہ تکبیر ہماری اہل حدیثوں کی پہچان ہے. ذرا زور سے نعرہ لگائیں، نعرہ تکبیر، تاجدار صدر نبوت، علماء اہل حدیث، حافظ قائد محمود روانی صاحب. السلام علیکم ورحمۃ اللہ. الحمد للہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى.
واجب الاحترام سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام آقا دو جہاں پیغمبر زمان سرور کون و مکان امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے آج دائے عظیم الشان فقید المثال سیرت النبی کانفرنس جدے اندر بہت سارے علماء کرام تشریف فرمانے، میں توڑے اور اونا دے درمیان زیادہ دیر حائل نہیں رہنا چاہتا، چند منٹاں دی گفتگو کر کے اپنی بات نو اختتام دی طرف لے جانا چاہنا۔ میلاد دا لفظ جیڑا ہے ایدہ معنی ہوندہ ہے پیدا ہونا۔ میلاد دا کی معنی ہوندہ ہے؟ آج میرا جی چاہندہ ہے میں اے مسئلہ تونوں سارے انوں سمجھا جاواں تاکہ تونوں پتہ لگ جائے میلاد دا کی معنی ہوندہ ہے پیدا ہونا۔ چونکہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت با سعادت نو میلاد کیا جاتا ہے، اور میرا نہیں بلکہ عالم اسلام دے اندروں ایک بندہ بھی ایسا نہیں ہوئے گا جیڑا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیدائش دا منکر ہوئے، لیکن اختلاف موجود ہے۔ امام احمد رضا خان بریلوی انہوں نے اپنی کتاب فتاوی رضویہ اندر لکھے ہے کہ نبی رحمت 8 ربیع الاول نو پیدا ہوئے۔ شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ نے اپنی کتاب اندر لکھے ہے بنیاد الطالبین دے اندر کہ 10 محرم نو پیدا ہوئے نے۔ حوالے نوٹ کر دے جایا جے بعد اندر بھی ذمہ دار ہا، اور مولانا شبلی نعمانی رحمت اللہ علیہ نے 9 ربیع الاول دا لکھیا، اور محمد بن اسحاق رحمت اللہ علیہ نے 12 ربیع الاول دا لکھیا۔ اگر حدیث دیاں کتابہ حدیث دا ذخیرہ دیکھو گے او دے اندر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیدائش دی تاریخ نہیں ملے گی۔ اے تاریخ دے اندر اختلاف موجود ہے، اور رب کائنات نے حضرت آدم علیہ السلام تو لے کے آمینہ دے لال تک جننے نبی پیدا ہوئے نے، حدیث پاک اندر نہ کسے نبی دی پیدائش دی تاریخ موجود ہے، نہ حدیث اندر
کسی نبی دی وفات دی تاریخ موجود. اے اللہ نے سارا معاملہ اس امت تو پشیدہ رکھے. جیڑی بات حدیث اندر مردی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم ہر پیر والے دن روزہ رکھیا کر دے. کی رکھ دے سن؟ روزہ رکھیا کر دے. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پوچھیا گیا اللہ دے نبی جی تسی سوموار دا روزہ پیر دا روزہ کیوں رکھ دے؟ اے حدیث اندر موجود ہے بات. آقا فرماندے نے میرے صحابہ وَلِدْتُ يَوْمُ الْإِسْنَيْنِ میں پیر والے دن پیدا ہویا ہوا تے اللہ نے مینوں سارے نبیاں دا امام بنا دیتا ہے تے میں او دا شکریہ ادا کرنے واسطے روزہ نہیں رکھ سکتا. یعنی حدیث تو یہ بات ثابت ہوئی کہ نبی پاک علیہ السلام نے اپنی ولادت دی خوشی منائیے کی رکھ کے تے اے امت کوئی جلوس کٹدا پھردا کوئی جناب بیت اللہ دی تصویر بنا کے نعوذ باللہ او دیتے چھریاں چلا رہے ہیں. کوئی میرے مصطفیٰ دا نالین مبارک تے نام لکھ رہے ہیں. ویکھو کتنی بڑی گستاخی. اے نوجوان نسل نو دعا کرو اللہ ہدایت نصیب فرمائے. اور نبی پاک علیہ السلام دے آؤن دی کنوں خوشی نہیں لیکن خوشی منان دا طریقہ اختیار کرنا چاہیے جیڑا آمینہ دے لال علیہ السلام نے دسے ہے. آؤ میں اس پیغمبر دی عظمت چند منٹاں اندر بیان کر کے اپنی بات نو اختتام دی طرف لے جاوا. آمینہ دے لال جناب محمد ذرا بلند آواز نال کہہ دیو صلی اللہ علیہ وسلم. نبی پاک تے درود پڑھیا کرو. جیڑا نبی پاک تے درود پڑھدا اللہ 10 رحمتاں دا نزول فرما دیندا ہے. 10 گناہ معاف کر دیندا ہے تے 10 درجے بلند فرما دیندا ہے. اللہ پاک بھی نا اپنے پیارے پیغمبر علیہ السلام دے بارے فرما رہا نے. ایک دفعہ نا اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے تے کافر کٹھے ہو کے آگئے امتحان لین واسطے. آج بھی کوئی مولوی آ جائے نا تے جڑے پڑھے لکھے بندے ہوندے نے انہاں دی کوشش ہوندی ہے بھی ایہو جہا سوال کریے جڑا مولوی نو آوے ہی نہ. تے میرے آقا علیہ السلام کو کٹھے ہو کے آ گئے. آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی جی اینا تنہ سوالاں دے جواب دیو. میرے آقا علیہ السلام فرماندے نے کل آیا جے میرے پاک پیغمبر علیہ السلام انشاءاللہ کہنا بھول گئے تے کل ہو گئی. کافر کٹھے ہو کے آ گئے. آندے نے محمد صلی اللہ علیہ وسلم تسی آج دا ساڑھے نال ٹائم کیتا سی اینا سوالاں دے جواب دیو. میرے آقا علیہ السلام فرماندے نے کل آیا جے لیکن میرے آقا علیہ السلام انشاءاللہ کہنا بھول گئے تے میرے آقا علیہ السلام کل پھر آ گئے. میرے آقا علیہ السلام نے پھر اگلے دن دا ٹائم دے دیتا. میرے آقا علیہ السلام تے 17
17 दिन वही बंद रही है ते मक्के दियां बीबियां भी अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम नू गल्लां करन लग पईयां आंदियां ने अल्लाह दे महबूब पैगंबर दे जेड़ा फरिश्ता हुंदा सी ओ फरिश्ता भी मुहम्मद नू छड़ के चला गया है मुहम्मद दे रब ने भी मुहम्मद नू छड़ दिता है मैं उस पाक पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम दी अजमत की दसा मेरे पाक पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम बड़े परेशान मेरे आका अलैहिस्सलातो वस्सलाम इंज आसमानां वल मुंह करके आंदे ने रब्बा सोनिया किते मैनू सच्ची मुची ते नहीं छड़ गया अल्लाह पाक ने उस वेले जिब्रील अलैहिस्सलाम नू भेज दिता अल्लाह पाक ने कुरान दी सूरह नाज़िल फरमा देती आवाज आउंदी है वज़्ज़ुहा वल्लैल इज़ा सजा मा वद्दाका रब्बुका वमा कला अल्लाह जुल जलाल फरमांदे ने ए मेरे महबूब मैनू तोड़े सोने चेहरे दी कसम है सोने महबूबा मैनू तोड़ियां कालियां जुल्फां दी कसम है फिर उसमें महबूब दी अजमत दे तराने क्यों ना बयान करा ओ मेरे महबूब दियां जुल्फां भी कुरान है मेरे महबूब दा चेहरा भी कुरान है मेरे महबूब दा उठना भी कुरान है मेरे नबी दा बैठना भी कुरान है मेरे नबी दा चलना भी कुरान है मेरे नबी दा खाना खाना भी कुरान है मेरे नबी दा नमाज पढ़ना भी कुरान है मेरे नबी दा चलना फिरना भी कुरान है मैं उस प्यारे पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम दी अजमत के होना बयान करा कुरान दा वल्लैल इज़ा सजा एक शायर ने दा तर्जमा अपनी जबान अंदर इंज कीता आंदा जुल्फां पबाइयां रब ने डिठियां डठाइयां सब ने वल नाग काला पावंदा कोई न बच के जावंदा तकदीरों जद कोई आ गया जुल्फा ने कुंडल पा लिया सुहैब छड़ के रोमनो सलमान फारस शोमनो बुवे ते बैग डट के दो जग दी खट्टी खट के बिलाल हबशी आ गया मारा ते मारा खावंदा पर बुआ ने छड़ के जावंदा ए मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम ने और रब दा कुरान की कह रहा और मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दी शान दे बारे कुरान कह रहा है वरफाना लका जिक्रक ए सुभान अल्लाह दी आवाज तोड़ी कम अज कम बाजार तक जानी चाहिए कहो सुभान अल्लाह अल्लाह दा कुरान आंदा या अय्युहन नबियो इन्ना अरसलना का शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा ले तो मैनू बिल्लाहि व रसूलिही किते अल्लाह पाक दा कुरान इंज कह रहा है आवाज आउंदी है यासीन वल कुरानिल हकीम इन्नका लमिनल मुरसलीन मैं
اس پیغمبر دی عظمت کیوں نہ بیان کراں اور لوگوں میرا عقیدہ نوٹ کر کے لے جاؤ اللہ دی قسم میرا تے ایمان ہے وے آج دا کوئی خطیب نبی دی عظمت بیان کرے آج دا کوئی عالم میرے محمد دی عظمت بیان کرے آج دا کوئی ادیب بیان کرے آج دا کوئی عالم بیان کرے میرے پیغمبر دی عظمت ہوئے آج دا کوئی عالم دین بیان کرے اللہ ذوالجلال دی قسم نبی دی عظمت دا حق ادا نہیں جے ہوندا نبی دی عظمت دا حق ادا ادو ہی ہوندا جدو عظمت مصطفیٰ ہووے سیرت النبی کانفرنس ہووے تے بیان کرن والا رب ذوالجلال ہوئے او میرے پیغمبر دی عظمت دا حق ادا ادو ہی ہوندا تے پھر قرآن کیوں نہ کہے آواز آندی ہے سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی اللذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر اللہ ذوالجلال فرماندے نے محبوب سونے ہو میں توڑیاں اینیاں عظمتاں بلند کر چڑیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ ذوالجلال اپنے محبوب پیغمبر نو ستا سمانا تو اوپر لے گیا اور لوگوں جدو اللہ نے گلاں کیتیاں موسیٰ علیہ السلام نال کوہ طور تے بلا لیا فرمایا اللہ رائے وڈ والے تیرے کو پوچھنا چاہتے نے جدو تو موسیٰ علیہ السلام نو بلا کے گلہ کی دیا کوہ طور تے اللہ اپنے محبوب نو کوہ طور تے بلایا فرمایا رائے وڈ والے نا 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 اللہ غار حرا اندر بلایا فرمایا نا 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 اللہ غار سور اندر بلایا فرمایا رائے وڈ والے نا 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 اللہ تو اپنے محبوب نو کتھے بلایا آزم دیئے سبحان اللذی اسرا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی فرمایا کائنات دے لوگو جدو میں اپنے محبوب نو بلایا میں اپنے نبی نو ستا سمانا تو اوپر بلایا اللہ جی بلا کے گلاں کیتیاں ہو ایک شاعر نے بڑی پیاری گل کی تھی آندہ ستے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آجا چپ کر کے براق تے چڑھ کے لیل اسرا اقصانو سجا جا چپ کر کے اقصا دے وچنی نشان کئی جو بنائے میں تیرے ویکن لئی اکھاں چک چک ویندے نثار نبی دو کو رکھتاں پڑا جا چپ کر کے لے جا توفہ پنج نمازاں دا میرے آقا علیہ السلام نا ستا سمانا تو اوپر گیا نا
تے میرے آقا علیہ السلام فرمان لگے ربا مینو آسمانہ تے بلا کے معراج کروایا اللہ میں زمین تے اپنی امت بھی چھڑ کے آیا ہوں اللہ کچھ اونا واسطے بھی چاہیے تے اللہ ذوالجلال فرماندے نے کوئی دوست اپنے دوسرے دوست کو جائے نا انہوں تحفہ او دیندا ہے جیڑا انہوں پسند ہو تے میرے آقا فرماندے نے اللہ میں زمین تے اپنی امت بھی چھڑ کے آیا ہوں اللہ انہاں واسطے بھی مینوں تحفہ چاہیے تے اللہ نے کی فرمایا محبوب سونیو جاؤ پھر توڑی امت واسطے میں 50 نمازاں عطا کر چھڑی کنیاں نمازاں تے اسی کنیاں نہیں پڑھ دے تے نبی پاک علیہ السلام 50 نمازاں لے کے تے جدو واپس آن لگے نا 5ویں آسمان تے آئے تے موسیٰ علیہ السلام آندے نے محبوب سونیو دسو پھر کیویں دا ٹوور رہا جے سیرگاہ کیویں دی رہی جے کی ملے جے آقا فرماندے نے موسیٰ اللہ نے میری امت واسطے 50 نمازاں عطا کر چھڑی تے موسیٰ علیہ السلام آندے نے اللہ دے نبی جی ہون بھی ٹائم ہے گا جے واپس چلے جاؤ توڑی امت نے 50 پڑھنیاں تے آقا واپس چلے گئے رب نے 40 کر چھڑی پھر واپس آئے پھر موسیٰ علیہ السلام وہی سوال پھر واپس گئے پھر 30 رہ گئیاں نبی جاندے رہے پھر واپس آؤندے رہے خیر 5 رہ گئیاں تے اللہ فرماندے نے محبوب سونے ہو 5 نمازاں تونوں عطا کر چھڑیاں نے تے آقا علیہ السلام واپس آئے نا 5ویں آسمان موسیٰ علیہ السلام فرماندے نے کنیاں رہ گئیاں جے آقا فرماندے نے 5 رہ گئی کئی بابے ہون بھی آندے ہون گئے محبوب ایک پھیرا اور مار آندے تے جان ہی چھوٹی چھوٹی آقا فرماندے نے 5 رہ گئیاں نے تے موسیٰ علیہ السلام آندے نے محبوب سونیوں واپس چلے جاؤ میری امت 2 نہیں سی پڑھ دی توڑی امت نے 5 بھی نہیں جے پڑھنیاں تے آقا فرماندے نے اے موسیٰ ہون مینوں واپس جان لگیاں شرم آندی ہے میں واپس نہیں جانا آسمان تو بھی آڈر آ گیا محبوب سونیوں توڑی امت پڑھے گی 5 نمازاں تے میں ثواب جاواں دا عطا کر دیاں نمازاں 5 پڑھنیاں نے تے ثواب 50 نمازاں دا ملنا ہے آج ہاتھ کھڑے کرو ہاں کیڑا بندہ 5 وقت دی نماز پڑھے کرے اے میرے نال نہیں اپنے رب نال وعدہ کر رہا جے کدے نال وعدہ کرنا اور آج دی کانفرنس دا حق بھی ادا ہو جائے گا انشاءاللہ تے اللہ ذوالجلال فرماندے نے او لے جا تحفہ 5 نمازاں دا ول سکھ جا عجز نیازاں دا میرے ملک تے ہورا سکھ دینی
پیاری شکل دکھا جا چپ کر کے ستے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے میرے پاک پیغمبر جناب محمد ذرا بلند آواز نال کہہ دیو صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نو میرے رب نے کنیاں عظمتاں عطا فرمائیاں اللہ ذوالجلال نے فرمایا محبوب سونیوں والضحا سونیا محبوب مینو چڑھ دے سورج دی قسم واللیل اذا سجا محبوب سونیوں مینو رات دی طریقی دی قسم ماں ودعک ربک وما قلا محبوب سونیوں میں تونوں چھڈیا بھی نہیں تے میں توڑے تو ناراض بھی نہیں ہویا اس پیارے پیغمبر علیہ السلام دی کتنی عظمت اللہ ذوالجلال دی قسم ہے نبی دیاں پروانیاں نے مصطفیٰ نال انج دا پیار کیتا ہے نبی دیاں پیاریاں نے محبوب نال انج دی محبت کیتی ہے آ رہن دے باسی آخری حدیث سنا کے بات نو ختم کرن لگا میرے تے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام دے صحابہ نے اور نبی نال پیار ساڑھے ورگا تے نہیں نہ کیتا اللہ دی قسم نبی دے صحابہ نے پیار انجدہ کیتا ہے مصطفیٰ تو جان بھی قربان کرنی پئی ہے تے نبی دے صحابہ نے دریغ نہیں کیتا نبی دی ذات و اولاداں بھی قربان کرنی پئیاں نے تے نبی دیاں یاراں نے اولاداں بھی قربان کر چھڑیاں نے اور نبی دیاں یاراں نے بیویاں دی بھی قربانی دینی پئی ہے تے نبی دیاں یاراں نے بیویاں دی بھی قربانی دے چھڑی ہے آؤ میں ایک حدیث بیان کر کے بات نو ختم کرن لگا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام مکہ مبارک تو مدینہ طیبہ دی طرف ہجرت فرما گئے تے میرے آقا علیہ السلام دا ایک صحابی حضرت ابو سلمہ رضی اللہ تعالی عنہ اینا دی بیوی حضرت ام سلمہ بھی نالے رضی اللہ تعالی عنہ اینا دا ایک چھوٹا جا بیٹا بھی اینا دے نالے رائیونڈ والیا میرا پیغام سن دا جائی تے کر جا کے اپنے ضمیر نو جوڑ کے ذرا اپنے ضمیر نو جوڑ کے دیکھی اور تمہیں نبی دیاں یاراں جیسا پیار کرنا ہے یا اپنے نبی نال اوپر پیار کرنا ہے تو نبی نال پیار نبی دیاں یاراں جیسا کرنا ہے کہ اپنی مرضی نال نبی نال پیار کرنا ہے حضرت ابو سلمہ بھی تے ام سلمہ بھی اج مکہ ہجرت کر کے تے مدینہ طیبہ وال جان لگے دے تے میرے آقا علیہ السلام پہلا ہی مدینہ طیبہ اندر تشریف لے گئے تے ادھر ابو سلمہ دے گھر والے انو پتہ چلے ابو سلمہ دے گھر والے بھی پہنچ گئے آندے نے ابو سلمہ آجڑا تیرا بیٹا ہے نا خون تے ساڑھا ہے اے نسل تے ساڑھی ہے اے بیٹا سی نہیں جان دینا ادھروں میں سلمہ دے گھر والے بھی آگئے آندے نے ابو سلمہ
سلمان اے جڑی تیری بیوی ہے اے بیٹی ساتھی ہے اسی بھی اینو نہیں جان دینا اے جناب ام سلمہ دے کر والے ام سلمہ نو نال لے گئے ابو سلمہ دے کر والے ابو سلمہ دے بیٹے نو لے کے کر چلے گئے تے آندے نے ابو سلمہ آجڑا مال نا اے بھی تو مکے تو کمایا اے مال بھی تو مدینہ طیبہ نہیں لے جا سکتا او لوگوں کیسا منظر ہوئے گا بیوی بھی چلی گئی ہے سوریاں نے بیوی نو بھی پکڑ لے آئے تے جناب اینا دے خاندان والیاں نے بیٹے نو بھی رکھ لے آئے ہن مال بھی رکھ لے آئے تے ابو سلمان دے نے او مکے والے او میری بیوی بھی لے گئے ہو میرا بیٹا بھی لے گئے ہو میرا مال بھی لے گئے ہو میں نو سارا کچھ چھڑنا منظور ہے پر آمینہ دے لال دا ساتھ چھڑنا منظور نہیں حضرت ابو سلمہ رات دی طریقی اندر میرے مصطفیٰ علیہ السلام کو تشریف لے گئے تے میرے آقا علیہ السلام نے بیکھیا حضرت ابو سلمہ دے پیران دے اندر خون بہرے آئے آقا فرمان دے نے ابو سلمہ خیر کی ہویا آمدہ محبوب سونے ہو میں بڑی مشکل مدینہ طیبہ اندر پہنچے آوا سونے ام سلمہ دے کار والیاں نے میری بیوی ام سلمہ نو نہیں آن دیتا میرے کار والیاں نے میرا بیٹا بھی کھولے آئے میرے کار والیاں نے میرا مالو متا بھی کھولے آئے آقا میں بڑیاں مشکلان آقا توڑی خدمت اندر پہنچے آوا آقا فرمان دینے ابو سلمہ تو سارا کچھ دعا کے آگئے تے اللہ دی قسم سارا کچھ پا لے آئے ماشاءاللہ ماشاءاللہ اے مصطفیٰ دے صحابہ دا مصطفیٰ نال پیارے تے اسی پیار کنجدہ کرنے اسی آنے غلامی رسول میں ذرا سارے بولو پتہ لگے غلامی رسول میں تے سانو غلامی رسول دے اندر داڑھی کیوں نہیں قبول کیوں نہیں سانو غلامی رسول اندر موت قبول ہے تے داڑھی قبول سانو نعرہ کیے غلامی رسول میں موت بھی قبول ہے لیکن 5 ٹائم دی نماز پڑھنا قبول بولو یار غلامی رسول میں موت بھی قبول ہے تے سانو غلامی رسول دے اندر اپنے ہمسائے دا خیال رکھنا اپنے رشتہ دار دا خیال رکھنا بھوکھیاں نو کھانا کھلانا ایک قبول کیوں نہیں جھنڈیاں لا کے نعرے مار کے اور بندہ مومن نہیں جی ہوندا اللہ دی قسم مومن ہوندا مصطفیٰ دی گل مان کے مصطفیٰ دی گل اور مان کے مومن ہوندا ماشاءاللہ سارے شیخ تشریف فرمانے اللہ کی دعا کرو اللہ سانو صحیح معنی دے اندر عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین ماشاءاللہ